عمار صدقے، صدقے حد ماردا پٹھاں تے، ویکھو تے سہی، ہے کیہڑا ہے گبھرو دلیر جاندا۔ چال ڈھال دا پیا لگدا اے جیویں وچ میدان دے شیر جاندا۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم دے چیک نمبر 213، راشد گجر دے کھاتے۔ پوائنٹ میاں مست کبڈی کلب دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے چل پئی، آ گیا میدان دے وچ، چل پئی ایس ٹائم زبیر ڈوگر، چل پئی ڈوگرا پا کبڈی۔ 528 گبل جٹیانہ پنڈ، کوچ ندیم ڈوگر، آ دیکھ عادل ڈوگر مرحوم کبڈی کلب دا۔ ماریا صدقے، فیر ٹچ اور دیکھنا پینا، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا ایس ٹائم بابو راجہ، بابو راجہ کوچ ساجد صاحب چاچا گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، زندہ باد۔ آ گیا جی فیر اک واری پنڈ 213، چار خطرناک جاپھی، اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ آ صدقے منڈا فیر چمبڑیا، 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 دھون تے رکھی گل ورگی بانہہ اور پوائنٹ کنے بابو راجے دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر لش لش کردا ہویا پنڈا۔ چار منے پرمنے خطرناک جاپھی، کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ آؤ صدقے مست کبڈی کلب 213، پر پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا جی وادھا۔ دوئے پاسے آ گیا فیر گجراں دا پت ایس ٹائم میدان دے وچ۔ چل پئی راشد گجر، ہرا پایا چٹا جویا، ضد ویا کے چھڈی۔ دیکھ پت گجراں دا کھیڈن اج کبڈی۔ کہ جاپھی خطرناک چمبڑ گیا، چمبڑ گیا، کرا گیا بلے بلے۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم استاد ندیم ڈوگر، عادل ڈوگر مرحوم کبڈی کلب، چیک نمبر 528، چٹیان دے کھاتے۔ دوئے پاسے آ گیا فیر زبیر ڈوگر، چل پئی ڈوگرا پا کبڈی۔ بابر گجر کھڑ گیا کنی مل کے۔ او صدقے جاپھی فیر اک واری ویہریا، اک واری فیر رکھ لیا تھلے۔ صدقے کرا گیا منڈا بلے بلے۔ صدقے اوکھے پھڑنے نیں شیر دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ، کبوتر چینے اوکھے پھڑنے نیں۔ پوائنٹ 10 پلیئر دے کھاتے۔ سو اتلے میچ واسطے برائے مہربانی دوویں ٹیماں ریڈی ہو جاؤ۔ اتلے میچ واسطے دوویں ٹیماں تیار ہو جاؤ۔ لالا جعفر کموہ کبڈی کلب، کوچ صاحب سہوترا، بمقابلہ اتحاد کبڈی کلب 50 گابے۔ اور اتحاد کبڈی کلب برائے مہربانی جنے وی منڈے نیں سٹیج بیک سائیڈ تے آ جاؤ۔ اور اک واری فیر شکریہ ادا کردے آں محمد علی ویر 134، طلحہ مقبول پاکستان آرمی اور ولی محمد چٹ آ پھنسا، ایہناں دی بڑی محبت آ، بڑا پیار آ، مالک ایہناں نوں سلامت رکھے۔ اور یار اتحاد کبڈی کلب برائے مہربانی سٹیج دی بیک سائیڈ تے جی۔ بھائی منیب جی، سٹیج تک رابطہ کریں جی۔ اک کمیٹی دا اعلان آ ساڈی، برائے مہربانی بھا جی۔ اگلی ریڈ تے آ گیا راشد گجر، ماریا فیر ٹچ اور دیکھ ہوا دے گھوڑے سوار کر گیا۔ اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the کیتا جا وادھا۔ استاد ندیم جی، اک منڈا مینوں مڑا جیہا کہ مینوں پیسے بھیجیا جے۔ چھٹے، گل سن اک منٹ آ کے۔ آ گیا فیر زبیر ڈوگر میدان دے وچ۔ چل پئی آ گیا زبیر ڈوگر، ڈوگراں دا پت۔ آ لگے بابر گجر۔ آ صدقے، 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 پوائنٹ کنے پر کبڈی دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ رب رانا منیب اللہ میرا ویر، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اڈا ظفر چوک، رانا سپورٹس، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اتحاد کبڈی کلب برائے مہربانی۔ یار اتحاد کبڈی کلب برائے مہربانی سٹیج the back side جاؤ سارے منڈے۔ اتحاد کبڈی کلب برائے مہربانی سٹیج the back side آ جاؤ۔ اور چاچا اعظم گجر جی ویلکم جی آیاں، ست بسم اللہ 139۔ چل پئی اعظم رانا شاہ نمبردار میدان دے وچ آ گیا۔ چل پئی نمبرداراں دا پت، کرا گیا بلے بلے۔ چار خطرناک جاپھی، بابر گجر وچکالے کھڑ گیا۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ آ صدقے، آ بابر گجر۔ گجر، پنڈ 213، راشد گجر دا ویرا، کشتی کبڈی کلب۔ تاڑیاں اک واری مارو یار بابر گجر واسطے۔ پوائنٹ ہو گیا بابر گجر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ اور اتحاد کبڈی کلب بمقابلہ لالا جعفر کمبوہ کبڈی کلب، برائے مہربانی ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ لالا جعفر کمبوہ کبڈی کلب، برائے مہربانی زبیر جٹ ویر نے گراؤنڈ جوائن کیتا۔ پنڈ 225 جگاواں، ویلکم جی، بسم اللہ۔ دوجے پاسے راشد گجر آ گیا۔ راشد گجر نے فیر ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا فیر راشد گجر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ اور استاد محترم سجاد ڈوگر صاحب، پاکستان آرمی، اک کبڈی یونین دے وچ وڈا نام آ۔ ویلکم جی آیاں استاد سجاد جی، ویلکم۔ ست بسم اللہ، کھلیاں باہاں، گھیرے بندھ سواگت۔ ہس کے زبیر ڈوگر، پوائنٹ کتے کبڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا جے وادھا۔ نمبر کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ دوجے پاسے آ گیا منڈا میدان دے وچ فیر اک واری بالکل تر بتر، چل بئی بابو راجا۔ آ گیا فیر بابو راجا، چل بئی بابو راجا، چار جاپھی منے بڑمنے، کیہڑا منڈا کرائے گا بلے بلے۔ آ صدقے کری فیر وڈی کندھ، چٹان، وڈا پھاٹک، استاد قدیم ڈوگر، چھنڈا شاگرداں دی۔ پوائنٹ پر جیہڑے کبڈر دے کھاتے آ۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ آ گیا فیر اچا منڈا میدان دے وچ، نمبردار دا پت۔ چل بئی آ گیا سجاد نمبردار، چل بئی نمبردارا پا کبڈی۔ سجاد نمبردار کرائے گا بلے بلے۔ چار جاپھی، صدقے کیہڑی فیر، اک واری فیر مت کے ہو گیا موہرے۔ پنڈ 213، مست کبڈی کلب ولوں۔ صدقے پھاٹک لاؤن دی کردا پیا منڈا کوشش۔ اک ٹرائیاں، زور، دھکا، پر پوائنٹ کتے کبڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا جے وادھا۔ رب 4U news رکھدی کبڈی یوٹیوب چینل اور نال نال کہندے ایس ٹائم کبڈی دا سلطان یوٹیوب چینل۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ دوجے پاسے آ گیا فیر راشد گجر، پنڈ 213، کرائے گا بلے بلے۔ چار خطرناک جاپھی، اک توں اک ہے زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ ماریا فیر ٹچ اور پوائنٹ کتے کبڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہویا جے وادھا۔ دوجے پاسے دیکھ آ گیا فیر زبیر ڈوگر، سردار دا پت میدان دے وچ۔ مان متیے روح زبان بھریے، اڑکھیلیے شین شبیلیے نی، عاشق بھور فقیر تے نانگ کالے، باز مندروں مور نہ کیلیے نی۔ زبیر ڈوگر، ڈوگر، ڈوگر کرا گیا بلے بلے، پوائنٹ ہو گیا فیر زبیر ڈوگر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر وادھا۔ آ گیا بابو راجا، پنڈ 213۔ جناب ساڈے چوہدری مہاتما، میرے مہمان محترم، سٹیج دی بن کے رونق، چوہدری رضوان گل پنڈ 134، چوہدری اویس سدھو پنڈ 135 اور جناب چوہدری اجر فیر زیبی ڈوگر، آ زہیب ڈوگر، چکیا، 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 جیو ڈوگرا۔ پر بابو راجے نوں پھڑنا اینا اوکھا، جنی توبہ توبہ کرنی۔ کلوز فائٹر کوچ ساجد صاحب، ساڈا کوئی جتے نہ والا، صدقے ٹک ٹک، پوائنٹ کبڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ایہہ ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہویا جی وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ، چھوڑے چھوڑے پب دھردا ہویا۔ دھرتی ماں اتے ٹیکیا متھا، آئی جوانی گئی مستانی، چار خطرناک جاپھی، کیہڑا منڈا پلے کرائے گا؟ آؤ صدقے جیبی، جیبی، جیبی ترالا، پر پوائنٹ کہندے آ ٹائم ریڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا جی وادھا۔ اور جناب کوچ سجاد ڈوگر، پنڈ 528 کبل کھڈیانہ، عادل ڈوگر، منوہم کبڈی کلب، کوچ استاد ندیم ڈوگر، زندہ باد۔ آ گیا فیر راشد گجر، پنڈ 213، آ گیا۔ دو، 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 چھڈو، چھڈو، چھڈو۔ ایہہ سو رہیا ٹھیکہ نہیں۔ ایہہ گجر کہندا کلے کلے آؤ، پورے ٹبر دا ٹھیکہ نہیں۔ پوائنٹ کہندے ایس ٹائم راشد گجر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر وادھا آ گیا۔ دیکھ دیکھ صدقے ڈوگر، ڈوگر، پوائنٹ ہو گیا فیر زبیر ڈوگر دے کھاتے، اک نمبر دا اضافہ۔ اگلی ریڈ تے آ گیا جی بابو راجا۔ چل بئی بابو راجا، پا کبڈی، بابو راجا کرائے گا بلے بلے۔ اک کنی آ گیا سیم ڈوگر، دوئی کنی آ گیا جی اجمل ڈوگر۔ صدقے ماریا فیر ٹچ، اجمل ڈوگر مت کے ہویا ای موہرے، ڈوگر ہویا ای مت کے موہرے۔ سرداراں دا پت بچہ فاسٹ فارمر، پر بابو راجا مہان تجربہ۔ پوائنٹ کہندے ایس ٹائم کلوز فائٹر، ایس ٹائم ساجد سار، ساجا گجر کوچ منڈے دا، نمبر بابو گجر دا آ گیا فیر ایس ٹائم۔ چل پئی زیبی دھرولا میدان دے وچ، زیبی دھرولا، پر جاپھی فیر کیہڑے خطرناک۔ صدقے، صدقے۔ صدقے 6 فٹیا گبھرو، صدقے، صدقے۔ پر پوائنٹ فیر ہو گیا کمنڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا جے وادھا۔ اگلی زر تے آ گیا فیر راشد گجر، پنڈ 213۔ کرائے گا منڈا بلے بلے۔ صدقے نکڑ توں ٹکیا، کبڈی کبڈی، کبڈی والا ہفتہ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ فیر سجو دو، فیر دو، دو، دو۔ نہ گلی، نہ ڈنڈا۔ کلا زندہ باد۔ نہ گلی، نہ ڈنڈا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی بندہ کلے نوں کلا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی بندہ کلے نوں کلا۔ آ فیر دیکھ زبیر کھوکھر اور پوائنٹ کدھر دیکھنا پینا، ریفری صاحب کہندے پئے نیں۔ ہاں جی، نمبر کمنڈر دا، نمبر ریڈر دے کھاتے، نمبر ہو گیا کمنڈر دے کھاتے۔ کہندے ادھار نہیں رکھنا وغیرہ طور تے، نمبر کہندے ریڈر دے کھاتے آ۔ پوائنٹ ہو گیا جی کمنڈر دے کھاتے۔ دوجے پاسے آ گیا فیر بابو راجا اور بھائی صاحب کمبو جناب، ویلکم جی آیاں، ساتھی بسم اللہ، کھلیاں باہاں کھیڈن تے سواگت۔ صاحب کمبو ویر میرا، برانڈ ویر میرا، برانڈ کمبو، اس ٹائم گراؤنڈ دی رونق۔ ویلکم جی آیاں نوں، ساتھی بسم اللہ، کھلیاں باہاں کھیڈن تے سواگت۔ جناب عثمان گھاٹی سپر سٹار اور بھائی رضوان جان صاحب، ویلکم جی آیاں نوں، علی بابر شیر، ویلکم جی آیاں نوں، ساتھی بسم اللہ، کھلیاں باہاں کھیڈن تے سواگت۔ آ گیا فیر منڈا میدان دے وچ، چل پئی آ گیا رانا، چل پئی رانا سجاد میدان دے وچ آ گیا۔ چل پئی شہزاد سوہنیا پا کبڈی، شہزاد دی کبڈی، صاحب کمبو ویر میرا، برانڈ ویر۔ ایدھر فیر پوائنٹ ہو گیا فیر کمنڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ یار اتلے میچ واسطے برائے مہربانی دوویں ٹیماں گراؤنڈ چ آیو۔ چل پئی آ گیا راشد گجر، بابر گجر دا کہندے آ بھرا لوکو، جاپھی ککڑاں چ وڑ جاندے۔ جدوں پاؤندا ہے راشد گجر ساہ لوکو، راشد گجر، پر آ دیکھ ڈوگر، اجمل ڈوگر، ڈوگر۔ پر پوائنٹ کتے راشد گجر دے کھاتے۔ صدقے، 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 پوائنٹ راشد گجر دا۔ صدقے جیو گجرا، کھیڈ کھیڈ کے منڈا ہسدا۔ صدقے پوائنٹ the کردا ہویا فیر وادھا۔ دوجے پاسے آ گیا زبیر ڈوگر، چل پئی ڈوگرا پا کبڈی۔ پنڈ 528 کا جٹیانہ، کرائے گا بلے بلے۔ استاد ندیم ڈوگر۔ نمبر ریڈر دا، پوائنٹ کہندے اس ٹائم کمنڈر دے کھاتے۔ استاد رانا شبیر، ٹیکنیکل آفیشل، زندہ باد، پوائنٹ جاپ پلیئر کمنڈر دے کھاتے۔ اور بھائی زاہد میرا ویر، ٹیکنیکل آفیسر زاہد جٹ، زندہ باد، پنڈ چک نمبر 473 بیجا۔ آ گیا فیر بابو راجا، چل پئی بابو راجا پا کبڈی، بابو راجا پنڈ 213، کلوز فائٹر کوچ، چکیا فیر کے نسیم ڈوگر، ڈوگر، ڈوگراں دا پت دھکے ماردا۔ پوائنٹ عظیم ڈوگر دا۔ اصل کے استاد شہزاد دا پورا تھاپڑا۔ زندہ باد پاکستان آرمی، استاد سجاد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آ گیا فیر منڈا میدان وچ، چل پئی۔ چل پئی زیبی پا کبڈی، زیبی دی کبڈی، چار خطرناک جاپھی۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ رانا منیب اللہ پپا پار، صاحب کمبو، زندہ باد، پوائنٹ فیر کمنڈر دے کھاتے۔ سو پوائنٹ کہندے فیر ایہہ انرجی ضائع کیتیوں بغیر اپنے کبڈی کلب دے کھاتے لکھاں دے نمبر دا فیر ہویا وادھا۔ آ گیا راشد گجر پنڈ 213، چل پئی گجرا پا کبڈی، بابر گجر دا ویرا۔ اور لگا فیر اس ٹائم کھانا ڈوگر، صدقے پنڈ 528، اور پوائنٹ کہندے کمنڈر دے کھاتے۔ آ گیا فیر اس ٹائم نان سٹاپ کبڈیاں، قدیم ڈوگر دا تھاپڑا، کرائے گا منڈا بلے بلے، عادل ڈوگر مرحوم کبڈی کلب، پنڈ 528 کا جٹیانہ، چار خطرناک جاپھی، کیہڑا منڈا کھل پائے گا، کیہڑا فیر بلے بلے جائے گا؟ فیر ماریا ٹچ اور پوائنٹ فیر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ آ گیا بابو راجا، پنڈ 213، مست کبڈی کلب ولوں، چار جاپھی مورے، اک کڑی آ گیا اکمل ڈوگر۔ آ صدقے اک توں اک ہے جلیلا، اک توں اک ہے بڈ کھانا۔ آ لگے فیر عظیم ڈوگر، عظیم ڈوگر، صدقے ڈوگر، ڈوگر دا راجا گجر۔ آ صدقے بابو راجا، بابو راجا لا ڈوگر، بابو راجا، راجا۔ آ 213 والا راجا، راجا۔ دیکھنا پینا، پوائنٹ کہندے جی جاپ پلیئر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اک نمبر کہندے فیر عبد ڈوگر مرحوم کبڈی کلب دے کھاتے ہو گیا۔ آ گیا فیر زیبی ترالا، چل وی زیبی ترالا، پا کبڈی، زیبی ترالا، ماریا فیر ٹچ، زیبی ترالا، جاپھی فیر دے رہیا، اڑ گئی کراڑی، پر پوائنٹ ہو گیا فیر ریڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the وادھا۔ ویرے اتحاد کبڈی کلب پرائمر والی گراؤنڈ چ میزبان کبڈی ٹیم بمقابلہ چیک نمبر 45 اڈا لالا جعفر کمبوہ کبڈی کلب پرائمر والے، دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ آ گیا فیر راشد گجر، 213 والا گجر آ گیا۔ آیا گجر فیر، آ لگا زیبی ڈوگر، پر پوائنٹ راشد گجر دا۔ صدقے نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا، بابر گجر دا ویرا، سوہنا صدقہ گجراں دا پت کر گیا فیر نمبر دا اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے آ گیا زبیر ڈوگر، چل وی ڈوگرا پا کبڈی، زبیر ڈوگر نے ماریا ٹچ اور پوائنٹ فیر ہو گیا ایس ٹائم کبڈی دے کھاتے۔ دیکھ بابر گجر دی ٹیکنیک ہے، بابر گجر دی ٹیکنیک ہے دیکھ۔ پر نمبر کہندے، لو جی، پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل۔ پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل۔ ذرا دوواں ٹیماں دا سکور کی آ، دوواں ٹیماں the point کی، برائے مہربانی شیئر کریا جے۔ لو جی کہندے چیک نمبر 213، مست کبڈی کلب نمبر کہندے آ جی 18 اور چیک نمبر 528 پہ جٹیانہ عادل ڈوگر مرحوم کبڈی کلب نمبر کہندے 19۔ ایہہ تاڑیاں ٹکا کے مارو، اک نمبر دا فرق آ۔ بندہ کوئی نہیں بیٹھا۔ ساڈے آ چونک تے اوہ ملک ملک ورگے 40 مار لے کے۔ ایہہ اودوں ہوندا سی، واپس دا پتہ بڑا۔ اوہ دیکھ لا، گالاں کڈھ کے باہر کردا۔ میچ ہلکا جیہا ہووے، انتظام چنگا ہووے نا، میچ سوہنا لگدا۔ میچ چنگا لگدا۔ بارش آن ڈئی پئی۔ اوہ نہیں ہن یار۔ اور اونر آف اتحاد کبڈی کلب احسان بھائی دی گل کرنا، احسان صاحب دی گل کرنا، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور جنے وی دیگر بابے بزرگ آئے نیں، سب دی محبت دا بہت شکریہ۔ اور بھائی صاحب تو بہت چیچا روڈ تے سپیشل تے پہنچیا، سو ایہدی محبت دا بہت شکریہ۔ اور رانا منیب اللہ صاحب دی بہت بہت زیادہ شکریہ۔ اڈا ظفر چوک، زندہ باد، زندہ باد۔ آصف بھائی دی گل کرنا، زندہ باد۔ آصف ویر میرا مانوپور توں، ویلکم جی اینڈ بسم اللہ۔ اور میرا ویرا رانا علی، رانا علی ویر دی بڑی محبت دا بڑا پیار آ۔ مالک رانا علی نوں سلامت رکھے، مالک چڑھدی کلا رکھے۔ رانا صاحب، رانا علی کتھے آ؟ رانا صاحب، علی کتھے آ؟ علی۔ رانا کتھے رہ گیا؟ زندہ باد رانا، زندہ باد۔ دوئے پاسے آ گیا جی، ہاف سمیں توں بعد پہلی ریڈ، پہلی ریڈ ہاف سمیں توں بعد۔ ڈوگراں دا پت میدان دے وچ ایس ٹائم، سردار پت 528 دا جٹیانہ پنڈ، ماریا ٹچ فیر، خطرناک جاپھی دی ہٹ وچ اور پوائنٹ فیر ہو گیا جی کمنڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ اور جناب رانا احسان صاحب، اونر اتحاد کبڈی کلب، زندہ باد۔ سپیشل طور تے، اچیچے طور تے 500 دا انعام میرے واسطے محبت دی سیوا ای۔ سو ایہناں دی محبت دا بہت شکریہ۔ رانا احسان صاحب جی، بہت زیادہ شکریہ۔ اگلی ریڈ تیار ہے راشد گجر، پنڈ 213، صدقے گجراں دا سوہنا سنکھا پت۔ آ صدقے چکیا ڈوگراں دا پت، پر راشد کہندا کول ہی رکھ پٹھیاں سدھیاں، گجر چلیا مربے دی سیر توں۔ پوائنٹ ہو گیا راشد گجر دے کھاتے، سو ودھیا پوائنٹ the ہویا فیر وادھا۔ یار میں اگے وی اعلان کیتا میچ شروع ہون توں پہلاں کہ آپاں جیہڑی پہلی لائن لگی آ جھولے والی، دوسری نہیں پہلی، آپاں کراس نہیں کرنی۔ برائے مہربانی کر کے آپاں لائن نہیں کراس کرنی آ۔ تسیں تاں میرے پنڈ دے لیکن بہت چنگے نیں، لائن نہیں کراس کیتی۔ احمد رانا، جانی ببر شیر میرے پنڈ دے نیں، ایہناں نے لائن نہیں کراس کیتی، بڑے ودھیا لوک نیں۔ دوئے پاسے آ گیا فیر جی بابو راجا، بابو راجا، بابو راجے دی ریڈ، پنڈ آ گیا جی 213 دی دھرتی آ۔ جاپھی فیر ڈوگراں دا پت عظیم ڈوگر، عظیم ڈوگر دا بابو راجا، اور پوائنٹ ہو گیا جی اپنا بابو راجے دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا زبیر ڈوگر، چل پئی آ گیا ڈوگراں دا پت میدان دے وچ، سکھاں دی دویدریاں ڈول اتے چار خطرناک جاپھی۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا دھڑ دھڑ کرائے گا؟ او دو نمبر فیر چکیا، چکیا، چکیا تولیا بھار، صدقے میں پھڑی۔ تے بے قصور مجبور گئیاں۔ ایویں خم نہ کھو، ایویں جھوٹ نہ مار۔ نمبر کہندے مست کبڈی کلب دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ آ گیا راشد گجر، پنڈ 213۔ چل پئی گجرا پا کبڈی۔ راشد گجر دا بولیا ہویا فیر دھاوا۔ چار خطرناک جاپھی۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا دھن دھن کرائے گا، کیہڑا سڑیاں ویرک نوں گاٹھی پائے گا؟ آہ راشد گجر تے اکمل ڈوگر۔ چھڈو، چھڈو۔ اور پوائنٹ ملے ایس ٹائم کبڈر دے کھاتے آ تے لائن کراس آ، ٹیکنیکل طریقے دے نال نمبر کہندے ریڈر دے کھاتے آ۔ سو پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ استاد دانش جی ویلکم جی، وڈا پل 45۔ استاد دانش جی ویلکم جی آیاں نوں، جی راجا جی ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڑے متے سواگت۔ دوئے پاسے آ گیا فیر ایکسٹرا منڈا میدان دے وچ۔ چل پئی جے بیتر والا، رانا احسان صاحب جی بہت بڑا شکریہ۔ ادھر اتحاد کبڈی کلب زندہ باد صاحب کمبو، نال نال کہندے رانا منیب اللہ۔ ادھر دیکھ استاد غلام غوث دے پنڈ کبڈی دی بلے بلے۔ آؤ پوائنٹ فیر جاپ لین دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the ہویا وادھا۔ زاہد جٹ، ٹیکنیکل آفیشل، پنڈ 473 بیجا۔ آفیشل دا فیصلہ، پوائنٹ ہو گیا فیر جاپ لین دے کھاتے۔ آ گیا فیر بابو راجا، 213 والا راجا۔ آ گیا مست کبڈی کلب دا سانڈ کبڈی کھڈاری، بابر گجر دا تھاپڑا، کرائے گا منڈا بلے بلے۔ آ لگے اکمل ڈوگر، آ ڈوگر ہے ٹھڈ کے موہرے، صدقے، صدقے کہندا پچھے ہٹ کے گاہ پھل جھڑیے۔ رج دیاں ہو گئیاں بریکاں فیر۔ لو جی پنڈ والے اک واری تاڑیاں، ایہہ ٹیم واسطے ٹکا کے بارش دا بند کریا جی۔ اتحاد کبڈی کلب پنجاہ دے گراؤنڈ دی ونڈ کر سب توں اگے اگے راجپوت رانا یونس میدان دے وچ، ناصر جٹ ایس ٹائم کہندے تگڑا سیٹ میدان دے وچ، عدنان ببر شیر، رانا عثمان آ گیا میدان دے وچ۔ ایس ٹائم عمران مالا جٹ، احمد ببر شیر، رانا مصعب۔ ایس ٹائم کہندے سب توں پچھے پچھے کہندے آ گئے جی فیصل کمانڈو اور وقاص گل، دھوڑا پٹ گل آ گیا، فیصل کمانڈو آ گیا، اسامہ جٹ آیا جی، کاشی ببر شیر زندہ باد گراؤنڈ دی ایس ٹائم ٹیم رونق، دوویں ٹیماں بالکل در بر تیار۔ دیکھ اتے بدلاں نے کہندے گھولا گھولیا، تھلے پنجابیاں دا وڈا اکٹھ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اتحاد کبڈی کلب ٹیم گراؤنڈ دی رونق۔ ایہہ اوہ ٹیم آ جنہاں نے سمندری کبڈی کمیٹی دے پورے سیزن دے وچ سیکنڈ پوزیشن حاصل کیتی، بڑا ودھیا پرفارم کیتا۔ استاد غلام غوث دی محنت نے رنگ لیاندا۔ زندہ باد۔ ایس ٹائم ٹیم میدان دی رونق، اتحاد کبڈی کلب پنجاہ گاہپے۔ کم تے تیز ہو گیا۔ کچھ آفر ہے نہیں۔ ادھر وی کہندے کوچ سیف سہوترا، ویلکم جی اور ست بسم اللہ۔ ٹیم میدان دی رونق، اڈا پل 45، لالا جابر کمبو کبڈی کلب۔ ایس ٹائم سب توں اگے ارسلان کمبو، آ گیا لالا مجاہد کمبو، چھوٹا لالا ظفر، آ گیا بھانا ببر شیر، عدنان سہوترا، آ گیا جی اشرف اچھو راول، آ گیا میاں قدیر، آ گیا زبیر جٹ، رانا سلیمان، رانا بادشاہ اور آ گیا لالا فہد کمبو۔ صدقے، اک وار یار دوواں ٹیماں واسطے پنجابیو تاڑیاں ٹکا کے مارو۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ اور چاچا ریاض کمبو، جعفر کمبو دے والد محترم، جناب انٹرنیشنل کبڈی کھڈاری، پرنس آف کبڈی لالا علی ظفر کمبو اور جعفر کمبو دے والد محترم چاچا ریاض کمبو صاحب، ویلکم جی آیاں نوں۔ ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڑے متے سواگت۔ آج اک راشد کی دستی کی۔ نا، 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 نا۔ کول ڈاؤن، کول ڈاؤن، کول ڈاؤن، کول ڈاؤن۔ آپاں سپورٹس مین شپ آ، ایہہ جے پلیئر ودھیا نیں، حوصلے ودھیا رکھو، زندہ باد کریا جی۔ جے پلیئر آپاں تگڑے آ تے آپاں حوصلے وی تگڑے رکھنے آ۔ سپورٹس مین شپ دا مظاہرہ کرے جی۔ لالا فاطمہ کہندے پورا تیار ایس ٹائم۔ زندہ باد رانا سلیمان، پورا وارم اپ۔ ادھرلے پاسے آ گیا فیر زبیر ڈوگر، سوہنا سنکھا پت سرداراں دا میدان دے وچ بولیا ہویا دھاوا۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا دھن دھن کرائے گا؟ ماریا فیر ٹچ اور پوائنٹ کہندے کبڈی دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the ہویا وادھا۔ یار جیہڑیاں ٹیماں گراؤنڈ چ آئیاں، برائے مہربانی استاد کوسی ڈی لگی اے نا۔ یار جیہڑیاں ٹیماں گراؤنڈ چ آئیاں نویاں، برائے مہربانی اتحاد کبڈی کلب 50 گابے اور لالا جابر کمبو کبڈی کلب، ساری کبڈی کھیڈی سائیڈ چ ہو جانے۔ دوئے پاسے آ گیا جی ایس ٹائم موٹا میدان دے وچ بابو راجا، بابو راجا دا جے پی ڈوگر، آ ڈوگر، آ پت سردار دا فیر دے رہیا، دے رہیا جے پی ڈوگر، پنڈ 528 گابے جٹیانہ۔ لا تا ای ناک۔ آ جیو ڈگرا، آ جیو ڈگرا۔ کر تے چکے جام آ، باپو رل دے سارے راہ بند، بند، بند کر دتے آ۔ زندہ باد جیو ڈگرا۔ پوائنٹ استاد ندیم ڈوگر کبڈی کلب 528 دے کھاتے۔ سپدیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی فیر عظیم ڈوگر۔ اک ادھے نمبر دا فرق اے، اک ادھے دا۔ چل بئی آ گیا جے پی ترانا، چل بئی جے پی پا کبڈی۔ جے پی ترانا میدان دے وچ آؤندا اے، بلے بلے۔ آؤ صدقے، جاپھی فیر اک واری چمڑیا، چمڑیا خطرناک جاپھی۔ آ ٹائم کرے گا کمالاں، صدقے سیرا، ٹکر سیرے دی، سانا دا بھیڑ، ٹک ٹک کر کے بیت گیا سماں۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ پوائنٹ ہو گیا جاپھیاں دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا جے وادھا۔ اگلی ریڈ تے کیہڑا منڈا پا کے کبڈی کھیڈ میدان دے اندر؟ چل بئی راشد گجر پنڈ 213۔ چل بئی گجرا پا کبڈی۔ راشد گجر آ گیا۔ 213 والا گجر میدان دے وچ آ گیا۔ چل بئی گجرا پا کبڈی۔ بابر گجر دا پیرا۔ ایس ٹائم گجراں دا سار پت۔ دیکھ چار ویریاں تے حملہ، چار جاپھیاں تے حملہ، مار کے ٹچ۔ ودھیا پوائنٹ the کیتا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ آ گیا فیر۔ چل بئی زبیر ڈوگر، چل بئی ڈوگرا پا کبڈی، پنڈ 528 چٹیانہ۔ آ گیا فیر استاد ندیم ڈوگر دا زندہ شاگرد، سکھاں دی دویندریاں ڈولے اتے، کدی سجے کدی کھبے، اک نہیں، دو نہیں، تن نہیں، اسیں آں چار بھرا، جیہڑا چنگا لگدا ہتھ اوس نوں لا، ماریا ٹچ اور انرجی ضائع کیتے بغیر نمبر دا فیر کیتا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے آ گیا بابر گجر، چل بئی گجرا پا کبڈی، بابر گجر میدان دے وچ، چار قدم نال جاپھی۔ اک واری فیر ایس ٹائم 528 کبڈی چٹیانہ، جے پی ڈوگر، ڈوگر the point کہندے بابر گجر دا۔ صدقے جی گجرا، صدقے، صدقے۔ پوائنٹ ہو گیا بابر گجر دے کھاتے۔ رانا احسان صاحب، امن اتحاد کبڈی کلب زندہ باد، صاحب کمبو، ٹالا رانا منیب اللہ، اڈا ظفر چوک رانا سپورٹس۔ آ گیا فیر منڈا میدان دے وچ۔ چل بئی آ گیا عظیم ڈوگر، عظیم ڈوگر، اج جاپھی فیر ویہریا ای، ویہریا ای، آ راشد گجر ویہریا ای، آ بابر گجر دیکھ لے کبڈی، صدقے صاحب کمبو جی منڈا ویہر گیا، لے گیا سفید، رانا منیب اللہ جی، رانا احسان صاحب دیکھ لو کبڈی، آؤ صدقے، صدقے۔ پوائنٹ فیر کبڈی دے کھاتے۔ یار تاڑیاں مارو، کبڈی ایس توں کی ڈنگ والی ہوندی اے، تاڑیاں ڈگا کے مارو اک واری یار۔ پوائنٹ فیر کبڈی دے کھاتے، سو ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا راشد گجر، 13 والا گجر آ گیا، 213 والا گجر آ گیا۔ جناب ساڈے مہمان معظم، چاندی نماز نواز، سٹیج دی بن کے رونق، چوہدری رضوان گل صاحب، چوہدری اویس سندھو صاحب، جناب چوہدری طاہر گجر نئی سمندری اور نال نال چوہدری عبدالرحمان گل صاحب، جناب چاندی نماز نواز دی سٹیج دی بن کے رونق۔ ادھر نمبر فیر راشد گجر دا، دیکھ منڈا بھنگڑے پاؤندا، نچدا، دھمال پاؤندا پیا منڈا ایس ٹائم۔ گجراں دا پت ایس ٹائم، ایٹیٹیوڈ والا گجر، نمبر دا کردا ہویا فیر وادھا۔ آ گیا فیر ایس ٹائم منڈا فیر زبیر ڈوگر۔ اس منڈے نے کہندے نان سٹاپ کبڈی پا تی آ، اس منڈے نے بلے بلے کرا تی آ۔ ندیم ڈوگر مان کرتا پورا۔ ہاں جی، ریفری صاحب کہندے پئے نیں راشد گجر جی، تے آپاں ریفری صاحب نوں کسے قسم دی بحث نہیں کرنی۔ ایٹیٹیوڈ والا گجر، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ چل بئی آ گیا بابر گجر۔ آؤ صدقے بابر گجر۔ دیکھ لش لش کردا ہویا پنڈا۔ ایہہ ریت دی بوری نوں ہتھ پاؤنا کتھوں آ؟ اکمل ڈوگر، پاؤنا کتھوں آ ریت دی بوری نوں؟ ایہہ 5000 روپیہ کہندے۔ زندہ باد۔ آ جا گجرا فیر سٹیج تے۔ گجرا، روپیہ کہندے 5000 روپیہ منیب اللہ صاحب ولوں۔ ایہہ کردے آں بعد چ صاحب سارے۔ بعد چ کردے آں سارے۔ کردے نیں، کوئی نہیں، کروڑ ہی کردے آں سارے آپاں۔ آ زیبی، زیبی ترانا، آؤ صدقے، پوائنٹ ہو گیا زیبی دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہو گیا جی وادھا۔ اور استاد محترم استاد سجاد صاحب دا پورا تھاپڑا، استاد سجاد ڈوگر، 528 کبڈی چٹیانہ، پاکستان آرمی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ایس ٹائم کہندے پورا تھاپڑا استاد دا، زندہ باد۔ آ گیا فیر منڈا میدان دے وچ، مار کے ٹچ، ودھیا پوائنٹ the فیر کیتا وادھا۔ راشد گجر پنڈ 213، سو ودھیا پوائنٹ the کیتا گیا فیر اضافہ اپنی کبڈی کلب دے کھاتے۔ استاد آ گیا ندیم ڈوگر دا فیر شیر۔ استاد کلام کون سی؟ آ گیا فیر منڈا میدان دے وچ اک واری۔ کرائے گا بلے بلے۔ چل بئی زبیر ڈوگر، چار خطرناک جاپھی۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ کیہڑا ٹن ٹن کرائے گا؟ ایہہ دیکھنا پینا نمبر کدھر جائے گا۔ ایہہ جاپھی پھیر کر گیا کمالا، کرا گیا منڈا بلے بلے۔ اور پوائنٹ ہو گیا جاپھیاں دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ نپے ہویا بدل تے میچ ہو گیا کمپلیٹ۔ برائے مہربانی دوواں ٹیماں نے بن کے۔ لو جی ویرے، جیہڑا آہ میچ ہون لگا نا ہن دوسرا، ایہہ کہندے فائنل میچ توں پہلاں فائنل ہون لگا۔ لو جی، چیک نمبر 528 گیا بھائی جٹیانہ، نمبر کہندے 28 آ، اور چیک نمبر 213 مست کبڈی کلب، نمبر کہندے 31 آ۔ تاڑیاں تے کہہ کے مارو، 28 اور 31، 28 31۔ زندہ باد۔ کہندے چیک نمبر 213 نے میچ کر لیا جی ون۔